کیڑے ویلے منو شیخ القرآن یاد آئے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما آندے نے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا اوے ساڑی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم ساڑی ونڈ محمد آئے سرور دعا جہانا اوے لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڑی دولت پاک محمد جو اللہ نال ملاوے نعرہ تکبیر نعرہ تکبیر پاکستان آفا یوسف مسروری صاحب میرے بھائیو انہا 6000 قیدیاں چ نبی دی رضائی پین شیمہ بھی ہیں تے ماں حلیمہ بھی ہیں ہاتھ کڑیاں لگیاں نے چاہدی ہیں نبی دے سپاہیو اُرہاں تے آؤ تھوڑا جرنیل کتھے وے اما تو یہودہ نے ساڑھے نبی نو تو کی کہنے تیرا ساڑھے نبی نے کی واسطے تے پین شیمان دیئے وے کری ملاؤ تے صحیح جدو اکھاں چکھاں مل گیاں سارے راز ہی کھل جان گے قاضی سلیمان لکھ دے نے رحمت للعالمین دور نبی دا خیمہ لگا ہے پین جان دیئے ایسرام آن دیئے وے ویرا میں تینو لوریاں دین دی رہی ہاں تے ایسرام بازو تو کپڑا تاں کر دیئے آن دیئے ویرا تو ایک دفعہ دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے وے اللہ اللہ حق اللہ تے نبی نے جدو گلاں سنیاں تے پیغمبر دیاں کھان ڈول پہیاں تے پتہ کی آن دیئے سنوے پیر پیران دے پیرا تو بیٹھیں وچ کچہری میں پردے سن دور ڈراڈی تے گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے میں دکھاں درداں دیا گلاں کرنیاں نے کچھ میں نال اتیرے سنوے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وا تیری پین رضائی تے تو میں ویر پیارا ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینو چاندی اوے نال محبت تینو چاندی تے سارا دن کھڈان دی آج تو بن گیا پیر جگان دا آج تو بن گیا پیر جگان دا تے پائی شان اچیرا صحابہ تیرے پکڑ لے اندائی کنبہ قبیلہ میرا آج ویرا میں قیدی ہو کے آئی تیرے دیوارے ایک گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے موڑے آؤ تو چادر
چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارن تے ادبا نال بٹھائی پینا دیاں پراپرٹیاں تے قبضہ کرنے والو پینا دیاں پراپرٹیاں دے اتے قابض ہونے والو تے تیاں نو حصہ نہ دینے والو او دے تو بڑا بابا ظالم کون ہے جڑا ساری جائیداد اپنے پترانو دے دیندا ہے آمینہ دے لال فرماندے نے قیامت دا دن ہوئے گا ایک گھٹ زمین کسے دی نجائز قبضے چلائے گا قیامت نو جہنم